رفو اللہ فرماندے نے دنیا دے لوگو ایتھے کیاں دے میں مغل صاحب ہاں، میں چودھری صاحب ہاں، میں انصاری صاحب ہاں، میں جٹ صاحب ہاں۔ او تینوں نہیں پتا میں ڈوگر ہونا، تینوں نہیں پتا میں جٹ ہونا، تینوں نہیں پتا میں فلاں ہونا۔ یار ساریاں نو پتا ہے تیرے ٹھڈ وچ کی ہے۔ دو ٹائم تو اپنی غلاظت آپ دے ہاتھ نال دھونا ہے۔ تو انسان ہے جنہیں دنیا تے بھی مٹی لگا پھرنا ہے۔ جا قبراں جا کے ویخ، قبرستان دا چکر لگا، کوئی قبر امیر دی غریب تے فرق نہیں نظر آئے گا۔ اوہی قبر غریب دیئے، اوہی امیر دیئے، اوہی جٹ دیئے، اوہی انصاری دیئے، اوہی ڈوگر دیئے۔ نماز جا کے کھڑا ہونا ہے، اس نماز دے اندر، اس صف دے اندر امیر بھی کھڑا ہے، غریب بھی کھڑا ہے، چھوٹا بھی کھڑا ہے، وڈا بھی کھڑا ہے۔ جی رب نے فرق نہیں کیتے تے میں تو کون ہونا فرق کرنے والا؟ بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اس گل تو عنوان شروع ہویا سی کہ ایک بندہ او دی گاڑی خراب ہو گئی، کسے مکینک کولے لے گیا، پہلے تو کنفرم کردے کہ واقعتانی میری گاڑی دے اندر کوئی خرابی ہے، کوئی مسئلہ ہے۔ جس طرح اپا کنفرم کر لیا ہے کہ واقعتانی ساڈے معاشرے دے اندر خرابیاں موجود نے، اس مکینک نے اس گاڑی نو ٹھیک کیتا ہے اور اس بندے نو کچھ خرابیاں او دے سامنے رکھیاں نے کہ فلاں فلاں خرابی تیری گاڑی دے اندر موجود ہے، جدو ایک کنفرم ہو گیا کہ وہ خراب ہے۔ انہاں خرابیاں دے وچوں جو کہ معاشرے دیاں خرابیاں نے، ایک خرابی تواڈے سامنے پچھلے جمعے دے اندر بیان کر کے او دا سدے باب بیان کر کے تے وقت ختم ہو چکیا سی۔ ہن مگر رہ گئیاں نے 4 خرابیاں ہو جو کہ ساڈے معاشرے دے اندر موجود نے۔ بندہ بھی اپا لب لیا سی کہ کیڑے لوگ سانو اس معاشرے چوں صحیح رستے تے چلا سکدے نے، کنفرم بھی ہو گیا۔ ہن بیماری ایک لب گئی ہے تے دوسریاں کیڑیاں نے جو اللہ پاک دے قرآن نے اور نبی پاک دے فرامین نے بیان فرمائیاں نے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے کتاب الفتن سنن ابن ماجہ دی روایت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے لم ینقص المکیال والمیزان الا قطو بالسنین وشدت الموعون وجور السلطان علیہم
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی بیماری تواڈے سامنے بیان ہو چکی ہے زنا والی، دوسری بیماری نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لم ینقص المالا مکیال والمیزانا، میری امت دی اندر دوسری خرابی ہے آئے گی کہ وعدہ گھاٹا کرنگے ناپ تول اندر وعدہ گھاٹا کیتا جائے گا۔ تسی پچھلے دور اندر چلے جاؤ، پہلے کنڈا ہویا کردہ سی، ادھر 1 کلو دا وٹا رکھ دے سن، پھر ادھر سودا تولے آ جاندہ، عام بندے نو بھی پتہ لگ جاندہ کہ 1 کلو دا سامان مینوں انہیں تول کے دے دیتا ہے۔ ہون اگے جدید دور آ گیا ہے، پرانا کنڈا ختم ہو گیا ہے، ہون کمپیوٹر کنڈا آ گیا ہے، پڑھیا لکھیا بندہ انہوں تے پتہ لگ جاندہ ہے یہ انہا وزن ہو چکے ہے دا، تے جیڑا عام سادہ بندہ ہے جیڑا ان پڑھے تے پڑھیا ہویا کوئی نہیں، انہوں نہیں پتہ چل دا مینوں پورا سودا دیتا جاندہ ہے یہاں کے تھوڑا دیتا جا رہے ہے۔ یعنی کہ دکاندار بندہ جیڑا ہے او دی اندر ہیرا پھیریاں پیا کردائے، او دی اندر دھوکھے بازیاں پیا کردائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لم ینقص المکیال والمیزانا، دوسری خرابی میری امت دے اندر ہے آئے گی، وہ وعدہ گھاٹا کرنگے تولن دے اندر، کمی پیشی کرنگے تولن دے اندر، کتے گھٹ دے کتے راضی ہونگے، تھوڑا سامان دے کتے خوش ہونگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری امت دے لوگ گناہ ایک کرنگے اللہ ایدیاں 3 سزاواں انہاں نو دے گا۔ گناہ ایک کرنگے سزاواں 3 ملنگیاں، سزاواں 3 انہاں نو ملنگیاں۔ یا نبی اللہ گناہ ایک کیتا ہے ایدیاں سزاواں 3 کیوں ملنگیاں؟ آمینہ دلال علیہ السلام فرماندے نے پہلے نمبر دے اس بندے نے دھوکھا دیتا ہے گاہک آن والے نو، دوسرے نمبر دے انہیں جھوٹ بول کے اپنا سامان بیچے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو دھوکھے دئی دے نال انہیں گناہ کیتا ہے، دوسرے نمبر دے انہیں جھوٹ بول کے کم کیتا ہے، تے تیسرے نمبر دے انہیں غلط شے انہوں دیتی ہے، ناپ تول اندر کمی کیتی، گناہ بھی تے 3 کیتے نے، گناہ ایک نہیں کیتا۔ اس وجہ تو اس بندے نو سزاؤں بھی 3 ملن گیاں، اس بندے دے 3 گناہاں دی وجہ تو تسی ویکھیا ہوئے گا دوجی بندہ جیڑا ہے نا دودھ چ پانی پا پا کے لوکاں نو دئی ہوندا ہے، یہ دھوکھا دئی نہیں تے ہور کی چیز ہے، یہ مکیال والمیزان نہیں تے ہور کی چیز ہے۔ نبی پاک فرماندے نے میری امت دی اندر خرابی ہے دوسری آئے گی، لوگ ہیرا پھیریاں تے اتر آنگے۔ اللہ اکبر کبیرہ۔ کوئی کپڑے دی دکان تے بیٹھا ہے، کپڑا پورا ماپ کے پیا دیندا ہے، جدو کار جا کے ویکھیا جاندہ ہے او دے وچوں 1.5 فٹ کپڑا کٹ جاندہ ہے۔ ایک ہی ایسی کنڈی ماری ہے کنڈی مار کے کپڑا کٹ لیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ دھوکھا دئی کردے نے امت مسلمہ دے نال۔ والمکیالا والمیزانا، جدو ترازو دے اندر ہیرا پھیریاں شروع ہو جان گیاں ادو اللہ پاک دی طرفوں اس امت دی اتے 3 اللہ عذاب نازل فرمائے گا۔ آمینہ دلال علیہ السلام فرمان دینے پہلا عذاب اللہ اخزی بالسنین، اللہ پاک قحط سالی اس قوم تے نازل کر دے گا۔
कहत साली नाजल होएगी। यारो तुसी ते मुल्क पाकिस्तान च रहिंदे हो, दसो कोई ऐसा दिन गया जिस दिन कहत साली साडे मुल्क अंदर ना होवे। किते प्याजां दी कहत साली, किते टमाटरां दी कहत साली, किते सब्जियां दी कहत साली। अल्लाह अकबर। एक शै सस्ती है ते दूसरी महंगी है, एक बंदा लै सकदा है ते दूजी नहीं लै सकदा। किते केड़ी चीज़ दी महंगाई, किते केड़ी चीज़ दी महंगाई। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मेरी उम्मत दी उत्ते कहत साली आ जाएगी, अल्लाह पहला अजाब नाज़िल करेगा इस कौम दे उत्ते। अल्लाहु अकबर कबीरा। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने दूसरी सज़ा मेरा रब केड़ी देवेगा, वशिद्दतिल मऊना, वशिद्दतिल मऊना। नबी पाक फरमांदे ने बेरोजगारी आम हो जाएगी। बेरोजगारी तुसी नेट ते रिसर्च करके वेखो ना, किन्ने मिलियन लोग ऐसे ने जिन्हां दे कोले घर भी कोई नहीं, कमान नू कोई शै है ही कोई नहीं। बेरोजगार इन्ने ज्यादा तुहानू लोग नजर आएंगे जिन्हां दा पिया चलदा ही नहीं कारोबार वाला, जिन्हां दा ठिया चलदा ही नहीं। अल्लाह अकबर। नबी पाक फरमांदे ने अल्लाह दूसरी सज़ा ये देगा कि ये लोग बेरोजगार नजर आएंगे। अल्लाह अकबर कबीरा। देखो ना अज लोग बड़े बड़े तुहानू ऐसे नजर आउणगे जेड़े कोई रोटी तो तंग है ते कोई कारोबार तो तंग नजर आ रहा है। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने तीसरे नंबर ते वजौरी सुल्तान अलैहिम, अल्लाह इन्हां दे उत्ते बेरहम हुक्मरानां नू मुसल्लत कर देगा। बेरहम हुक्मरान इन्हां ते मुसल्लत हो जाणगे। अल्लाह पाक तीसरी सज़ा इस कौम नू देगा। अल्लाह अकबर कबीरा। तुसी वेखिया नहीं अज साडी कौम ते किन्ना जुल्म सितम हो रहा है। ये लोग जेड़े साडे हुक्मरान बैठे, मैं किसी का नाम नहीं लेना चाहता, कोई आंदा है अल्लाह अकबर फलां आ गया फलां आ गया, लेकिन हर आउण वाला कौम ते जुल्म पिया करदा है, हर आउण वाला कौम ते ज़्यादती पिया करदा है। नबी पाक फरमांदे ने और जदों वादे घाटे करना शुरू कर दोगे अल्लाह दी तरफों तुहाडे ते अजाब नाज़िल होणगे। अल्लाह पाक तुहाडे ते बेरहम जेड़े हुक्मरान मुसल्लत कर देगा। अल्लाह अकबर। यार इत्थे मुसलमान ते जुल्म पिया करदा है, ओदे नाल धोखा पिया करदा है, ओदे नाल फराड पिया करदा है, तोलन अंदर दो नंबरी पिया करदा है, ते अल्लाह किवें नेक हुक्मरान सानू दे दे, अल्लाह किवें चंगे हुक्मरान सानू दे दे जिन्नी देर तक असी सही ना होवांगे। अल्लाह अकबर कबीरा। इस वजह तो सब तो पहले अपने आप नू बेहतर करना पएगा, फिर अल्लाह पाक सानू नेक हुक्मरान भी अता करेगा जेड़े साडे ते जुल्म ज़्यादतियां नहीं करनगे। अल्लाह अकबर कबीरा। अल्लाह ते जिदों भरोसा होएगा, अल्लाह ते जिदों तवक्कल होएगा, अल्लाह पाक फिर वाफर मिकदार नाल रिज़क भी अता फरमाएगा। इत्थे जेड़ा कोई वडेरा बन जांदा ना वो दूसरे ते जुल्मो सितम करदा है। अल्लाह अकबर। जुल्म दी चक्की अंदर उन्होंने पीसदा है। इत्थे किसी नू पुछिए ना तेरी तनख्वाह किन्नू की, कहंदा 40-50 हज़ार है, उतों उतों हथ मार के लाख को कारी लई दी है, लाख नू पहुंच ही जाइदा है। वैसे तनख्वाह 30-35 हज़ार ही है, आ उत्तों वावा हथ मार लईदा। आ जेड़ा उत्तों है ना यही जुल्म है, यही तो लोगों ते जुल्म ज़्यादतियां कर रहे हैं। अल्लाह अकबर कबीरा। और यारो रब ते तवक्कल रखिया करो, थोड़ा लब्बे ते रिज़क रब भी देंदा है, बहुता देवे ते रिज़क रब भी देंदा है। अल्लाह अकबर कबीरा। वमा मिन दाबतिन फिल अर्ज़ि इल्ला अलल्लाहि रिज़्क़ुहा व यअलमु मुस्तक़र्रहा व मुस्तौदाहा कुल्लुन फ़ी किताबिम मुबीन।
اللہ فرماندے نے زمین دے اتے جننے بھی چلن پھرن والے نے، جننے بھی ٹرن والے نے، جننے بھی اڈن والے نے، جننے بھی چار لتاں والے نے، دو لتاں والے نے، پراں والے نے، جننے بھی چرند پرند نے، انسان نے، انہاں ساریاں دا ذمہ میں رب دے کولے، انہاں نو میں رزق دے رہا ہاں۔ یار جیڑا اتوں تو ہاتھ مارنا ہے او دا تینو کی فائدہ ہے؟ فائدہ تے اسے چیز دا جیڑا رزق رب تینو دے رہا ہے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ اے ہو اللہ دے قرآن فرمایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ جے میں بندیا تیرا سر ایک ہے، اے میں رب رحمان دا در ایک ہے۔ جے میں بندیا تیرا سر ایک ہے، اے میں رب رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی رب نے بنایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ اللہ دا قرآن کہہ رہا ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ لوگاں دا رزق میرے ذمے، چرند پرنداں دا رزق میرے ذمے، کسی انسان دے ذمے کسے دا رزق نہیں لایا۔ دانا پانی میرا رب مقرر کردہ ہے، کنہ کو کھانا تے کنہ کو نہیں کھانا۔ اللہ اکبر کبیرہ۔ فیصلہ آباد دا ایک واقعہ، ایک مفسر بندہ بڑا پروفیسر بندہ، اللہ اکبر، او دی فیملی کراچی دے اندر رہا کر دی، اپنی فیملی نو اپنے بچیاں نو کراچی دے اندر چھڑ کے واپس آ گیا ہے۔ صبح دا ناشتہ لین واسطے کروں باہر نکلے آئے، ناشتہ انہیں لے لیا تے اپنے گھر دے اندر چلا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ٹائم گزردا گیا، وقت گزردا گیا، لوگاں نے ویکھے آج پروفیسر صاحب باہر نہیں نکلے، آج نظر کوئی نہیں آئے۔ دروازہ کھڑکایا گیا پر دروازے اگوں کوئی آواز نہ آئی۔ ایک مرتبہ، دو مرتبہ، حتیٰ کہ ایک بندے نے چھلانگ لگائی، اندر گھر دے اندر داخل ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے مواجرہ کی ویکھے آئے، پروفیسر صاحب دے ہاتھ دے اندر لقمہ پھڑیا ہویا ہے، ایک منہ دے اندر اڑکیا ہویا ہے، ایک سامنے جیڑا ہے روٹی روزی پئی ہوئی ہے، کھانا نصیب ہی نہیں ہویا۔ یار تو ہل دنیا تے ہیرا پھیریاں پیچھے لگے آئے، کی پتہ تیرا لقمہ کیڑا آخری لقمہ بن جانا ہے۔ حلق دے اندر لقمہ اڑے آئے، ہاتھ دے اندر پکڑے آئے تے منہ وچ پان دی سعادت نہیں ہوئی۔ جیڑا منہ دے اندر ہے انہوں پیٹ تک جان دی توفیق نہیں ہوئی، جیڑا سامنے پہ آئے انہوں کھانا نصیب نہیں ہویا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے رب نے رزق دا ذمہ چکیا ہویا ہے، رب لوگاں نو رزق عطا فرماندا ہے۔ اس وجہ تو یارو کوئی بھی میری مجلس دے اندر خطبہ جمعہ سن واسطے آیا بیٹھا ہے، اپنے کاروبار دے اندر وزن پورا رکھیا کر، اپنی تجارت دے اندر وزن پورا رکھیا کر، لوکاں دے نال دھوکھا دہی کر کے تے کی کر لیں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے، نبی پاک فرماندے نے، تیسری خرابی میری امت دی، تیسری خرابی کیڑی ہے؟ لم یمنعوا زکات اموالہم، لوکی اپنے مالاں دیاں زکاتاں دینیاں بند کر دین گے۔ آج کاروباری دکانداراں نو پوچھو، یار تیری ایڈی وڈی دکان ہے، کدی تو اپنی دکان دی زکات بھی دتی ہے یا کوئی نہ؟ تیرا اینا کاروبار کدی دے وچوں زکات بھی کڈی ہے یا کوئی نہ؟ لم یمنعوا بہا زکات اموالہم، نبی پاک فرماندے نے لوگ اپنے مالاں دیاں زکاتاں بند کر دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ کئیاں بندیاں نو ویکھیا پتہ کی کر دین؟ زکات نہیں دیندے،
दुकाना ने ना 4-5 कट्ठियां, महीने बाद 500 कट्ठा करते हैं, लो जी गरीबां तकसीम कर दे। जब राशन कट्ठा किया उन्होंने गरीबां तकसीम कर दिता। अल्लाह अकबर, एक ही ये असी सदका खैरात कर रहे हैं। ये ज़कात ते नहीं ना जिहड़ी अल्लाह ने हुक्म दिता है, नबी दा फरमान है, उहदे विचों ते नहीं ना दिती। अल्लाह अकबर, ये चोर दरवाजा खोलिया है कि आ काम करते रहो, फिर उहदे विच करना कि एक तो उन्होंने लोगों को देना, दूसरा उन्होंने लैन चलाना, तीसरा उदां दियां तस्वीरां लैनियां ने, उन्हां दी बेइज्जती करनी है, फेसबुक ते सोशल मीडिया ते लाना है। यार जिहड़ी इज्जतदार औरत बच्चियां दी खातर लैन चा के खड़ी हो गई है, ओदी फोटो लैके तू फेसबुक ते लाना है, सोशल मीडिया ते लाना है। लो जी असी सदका खैरात पे करते हैं। अल्लाह अकबर कबीरा। नबी पाक फरमांदे ने तीसरी खराबी मेरी उम्मत दे अंदर ये होएगी, लम यमनाउ ज़कात अमवालिहिम, लोकी अपने मालां दियां ज़कातां देनियां बंद कर देणगे। हालांकि ये फर्ज अमल है, एक साल तो बाद ज़कात देना हक बनता है कि अपना बंदा अपने माल दे विचों अल्लाह के रस्ते दे अंदर ज़कात देवे। एक साल तो बाद आप फरमाते ने कोई ऐसा मकान तेरा पे है, कोई ऐसी कोठी तेरी पई है जेड़ी किसे दे इस्तेमाल विच नहीं, नबी पाक फरमांदे ने ओदे उत्ते साल गुजर गया है ना, ते ओदे विचों ज़कात दे अल्लाह दे रस्ते दे अंदर इन्ना सोना पिया तेरे कोले, ओदे कोई इस्तेमाल दे अंदर नहीं है, ओदे विचों ज़कात देना तेरे ते हक बनदा है। तेरा दुकान है, तेरी कारोबार है, वसी कारोबार है, ओदे अंदरों ज़कात देना तेरा हक बनदा है। 500,000 वाली गल नहीं बननी कि महीने बाद मैं इन्ने देंदा रवां ते काम चलदा रहेगा। ना ना ना, ये तेरा वैसे नफली सदका तो खैरात है, लेकिन फर्जी हुक्म ज़कात वाला वो इंसान नू देना ही पएगा। आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आ वेखो ना जेड़े बंदे अल्लाह दे रस्ते दे अंदर अपने माल नू खर्च करदे ने, जेड़े बंदे अल्लाह दे रस्ते दे अंदर सदका तो खैरात करदे ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पुराने दौर दा एक बंदा इस तरह जट जिम्मेदार है, इंज रस्ते ते चलदा है पिया ते आसमाना दे विचों आवाज आई, इसकी दी की फलानिन, इसकी दी की फलानिन, ए बदल फलान दे पानी जाके दरख्त फलां जमीन नू पानी पा के आना, फलां बंदे दी जमीन नू पानी पा आंदा। मैं सोचिया खड़ा हो गया कि आवाज आई किधरों वे, ते मैं जो फिर गौर किया ना, इसकी दी की फलानिन, फिर आवाज आई ए बदल फलां बंदे दी जमीन नू जाके पानी पा के आना। फिर मैनू पूरा यकीन हो गया ये आवाज आसमाना दे विचों आई है, बदलों दे विचों एक बदली अलहदा हो जाती है, वो बदलियां जे टुर पैंदी है, ये बंदा भी नाल नाल चलदा है जांदा, वो जाके एक जगह ते बरसनी शुरू हो गई, ओदा पानी एक खाले दे विच चला गया, उस खाले चों एक बाग दे अंदर चला गया, ते मैं उस बाग दे अंदर गया ना, एक बंदा जट जिम्मेदार कई उन्हें मोढे ते रखी है, ते मैं पूछया यार तेरा नाम की है, आंदा मेरा नाम ए वे, आंदा रब्बे जुल जलाल दी कसम ए नाम मैं आसमाना दे बदलां विचों सुन के आया हूं, ए नाम मैं तेरा आसमाना दे बदलों विचों सुन के आया वां। तू केड़ा अमल करदा है जेदी वजह तो आसमाना दे बदलों चों भी तेरी आवाज़ आ रही है? अल्लाह अकबर, अल्लाह तेरा नाम लैके क्या जा रहा है? कहन लगा जो मेरी फसल पक के तैयार हो जाती है ना, ये मैं 3 हिस्से कर लेना वा, एक हिस्सा मैं गरीबां यतीमां मिसकीनां तकसीम करदा, दूसरा हिस्सा मैं उत्ते खर्च कर देना, तीसरा हिस्सा मैं बाली बच्चियां ली रख लेना वा। अल्लाह अकबर कबीरा। आंदा यार तू आई गया है, मजे दी गल होर सुन ले, अज तक पानी लाउण दी लोड़ पई नहीं, अल्लाह पिला छड़दा है। सुभान। फायदा की है? ओ देन नाल रब दे राह च रब होर दे रहा है, रब फायदा कर रहा है। अल्लाह जो करना ही धोखा फराड
ادو پھر فائدے ہو سکتے ادو نقصان ہی ہون گے نا تے جڑا بندہ لوگاں دا فائدہ کردا ہے اللہ پاک او دے واسطے پھر نفع بخش بارشاں دا نزول کردا ہے نبی پاک فرماندے نے میری امت دی تیسری خرابی اے وے کہ او اپنے مالاں دیاں زکاتاں نہیں دیندے جے دی وجہ تو میرے رب دا عذاب انہاں تے نازل ہوندا ہے عذاب کی نازل ہوندا ہے آپ فرماندے نے اللہ بے موسمیاں بارشاں نازل کردا ہے جیڑیاں نفع نہیں دیندیاں بعض اوقات تسی ویکھیا ہوئے گا بارش دی لوڑ نہیں ہوندی لیکن بارش بڑی وسیع ہو جاندی ہے انسان دی فصل خراب ہو جاندی ہے انساناں دے گھر گر جاندے نے تے بعض اوقات بارش دی لوڑ ہوندی ہے تے بارشاں نازل ہی نہیں ہوندیاں انسان بڑیاں دعاواں کردا ہے انسان بڑیاں کوششاں کردا ہے لیکن آسماناں تو بارشاں دا نزول نہیں ہوندا اور یارو جدو ساڈی امت دے اندر ساڈے لوگاں دے اندر اے خرابیاں ہوندیاں رہن گیاں اللہ دی طرفوں پھر رحمتاں بھی بند رہن گیاں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے میری امت دے اندر چوتھی خرابی کیڑی آئے گی میرے لوگوں ساڈے اندر کیڑی چوتھی خرابی جدوں اسی لوگاں دے وَلَمْ يَنْقُصُوا عَهْدَ اللَّهِ عَهْدَ رَسُولِ اللَّهِ نبی پاک فرماندے نے جدوں اللہ دا عہد توڑیا جائے گا تے او دے رسول دا عہد توڑیا جائے گا ادوں اللہ دی طرفوں اس قوم تے عذاب نازل ہون گے اللہ دا عہد کیے اللہ اکبر پرے پچیت لگ جائے نا ایک بندے نو کہہ دین تو چوری کی تھی چور کھڑا ہو گیا اے دی جی سزا ہے فلاں سزا جیڑی پرے پچیت نے فیصلہ کر دیتا ہے وہ دی اندر وڈیرے لوگ سمجھدار بندے بیٹھے تے جدو فیصلہ ہو جائے وہ دا نام کی دیتا جاندہ ہے بندہ چور ہے یہ بندہ کی ہے یہ چور وہ آندہ ہے میں وضو کر لینا مسیح تے وڑ جانا قرآن سر تے رکھ لینا آج تو بعد ایک کام بولو میں نہیں کرانگا مینوں چھڑ دیو میں آج تو بعد ایک کام نہیں کرانگا قرآن سیر تے رکھ کے نہ حلف دینا میں نماز پڑھ دا میں وضو کر کے گل آنا آج دے بعد ایک کام میں نہیں کرا تے پرے پچایت والے کی آندے چلو یار چھڑ دیو انہیں انیاں قسماں چک لیاں نے عہد کر لیا کہ آج دے بعد میں ایک کام نہیں کرا ہن 3 دن گزرے انہیں پھر چوری کر اللہ اکبر ہن یہ مثال اپنے وال ویکھیا اللہ دا عہد کیے اشہد اللہ الہ الا اللہ کہہ دیو اللہ تو علاوہ بولو اللہ تو علاوہ الہ کوئی نہیں تے ہے جو کوئی تے بول دے نہیں پھر اللہ تو علاوہ الہ کوئی نہیں گواہی دے دیتی عہد کر لیا ہن دوسرا عہد کی کرتا ہے بندہ نماز پہ پڑھتا اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہ میں خاص تیری ہی عبادت کرنا وا اللہ خاص تیرے کولوں ہی بولو کی مانگنا تے مسیحتوں باہر نکل کے آندہ ہے یا علی مدد انہیں تا 3 دن کڈ لے اسی 3 گھنٹے بھی نہیں کڈے انہیں پرے پچیچ بہ کے عہد کر کے 3 دن کڈے اسی رب نال عہد کر کے 3 گھنٹے بھی نہیں کڈے یار کیوں رب تو علاوہ مدد والا ہے نبی مدد والے نے علی ولی مدد والے نے کوئی مددگار نہیں اگر ہے وے تے کلی عرشاں والی ذات مددگار ہے اللہ اکبر فرمایا لم ینقصو چوتھی خرابی جے ساڈے معاشرے دی
لم ینکسو عہد اللہ، لوکی اللہ دے وعدے توڑ دین گے، اللہ دیاں حداں توڑ دین گے، اللہ دے نال کیتے عہد توڑ دین گے، پھر بھی غیر اللہ دے کولوں مدداں منگن گے، تویز پا کے تے او دے کولوں مدداں منگن گے غیراں دے سام۔ بڑی معذرت دے نال میرا کسے دا دل دکھانا مقصود نہیں، کسے نو تکلیف دینا مقصود نہیں، لیکن بات وہی ہوئے گی جو رب دا قرآن کرے گا، نبی دا سچا فرمان کرے گا۔ اسی انہاں دے روحانی فرزانداں جنہاں نے اپنیاں جانا اللہ دے رستے چ پیش کیتیاں نے، اسی انہاں دے روحانی فرزانداں میرے قائد علامہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ، جنہاں نے پوری زندگی رب دا قرآن سنایا ہے، رب دی توحید سنائی ہے، میرے سچے نبی دا فرمان پہنچایا ہے۔ سانو کسے دا ڈر خوف نہیں، لیکن توحید بیان کرن تو باز آنا یہ نبیاں دی دعوت ہے، اولیاء دی دعوت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یارو دنیا والا بندہ بندیاں دے نال وعدہ کر کے 3 دن کڑ سکتا ہے، اسی رب نال وعدہ کر کے 1 گھنٹہ بھی نہیں کر سکتے۔ اللہ اکبر۔ فرمایا لم ینکسو عہد اللہ، لوکی اللہ دے نال کیتے وعدے توڑ دین گے، تے وعہد رسول اللہ، تے نبی پاک نال کیتے گئے وعدے توڑ دین گے۔ پرسوں بندہ ملیا، آکھیا کہ نماز پڑھیا کر، نماز پڑھی؟ کہندا نہیں، یہ جی دل دیاں پڑھیاں نے۔ کادیاں پڑھیاں نے؟ دل دیاں پڑھیاں نے، سانو پڑھن دی لوڑ ہی کوئی نہیں۔ یعنی کہ نبی پاک دی حدیث دا مذاق ہو رہا ہے، آپ نال کیتا گئے وعدے دا مذاق ہے۔ رمضان دے اندر کسے بندے نو کھاندیاں پیندیاں ویکھو تے انہوں روکو نا۔ اللہ دے نبی دی حدیث ہے کہ وہ بندہ لعنتی ہے جیڑا بندہ ہٹا گٹا ہو کے روزیاں چ کھاندا پھردا ہے۔ اگو کی آندے نے اسی لعنتی صحیح ہیں، اسی کیواں لعنتی صحیح ہیں، یعنی کہ رسول اللہ دے عہد نو بھی توڑ دینے لوگ، آپ دی حدیث دا مذاق کر دینے۔ کسے نو سناؤ نا یار آ حدیث ہے، نبی دا فرمان ہے، او دے کان تے جوم ہی نہیں رینگ دی کہ آپ دا فرمان ہے، حدیث مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دی گل نو من و ان تسلیم کرنا ہے، سمعنا و اطعنا غفرانک ربنا و الیک المصیر۔ میرے آقا فرماندے نے چوتھی خرابی آ جائے گی، اللہ اکبر، کی اللہ تے او دے رسول دا عہد توڑیا جائے گا، تے اللہ پاک انہاں نو سزا کی دے گا؟ اللہ انہاں تے اپنا دشمن مسلط کر دے گا۔ کی کر دے گا؟ دشمن مسلط ہو جائے گا۔ جدو دشمن مسلط، ماضی قریب دے اندر جنگ لگی پاکستان دی، لیکن اللہ نے ظاہری طور تے سانو کامیابی عطا فرمائی، تے باطنی طور تے کافر ایڈا تیز ہے ساڑھے کراچ بھی بڑیا کردا ہے، نکے تو لے کے تے وڈیرے تک ساڑھے کراچ آ گئے۔ ظاہری نہیں آ سکتا، الحمدللہ اللہ نے سانو وہ فوج عطا کیتی ہے، وہ لوگ عطا کیتے نے جڑے ساڑھے ملک نو نقصان نہیں دے سکتے، لیکن باطنی طور تے ساڑھے تے کافر حملہ آورے۔ کس طرح؟ بچہ ساڑھا ہے ویکھدا موٹو پتلو کارٹون ہے، کنہ دے نے؟ بولو، اے بھیم کارٹون کنہ دے نے؟ یہ کافران دے نے نا۔ سانو ظاہری نہیں کو جاندا، وہ اندرونی سانو کھوکھلا پیا کردا ہے۔ ساڑھے نکے تو لے کے وڈے تک اگر ڈرامہ تے فلم ویکھدا ہے انہاں کافران دی ویکھدا ہے۔ اللہ آقا نے فرمایا اللہ یہ سزا دے گا اس قوم نو۔
جیڑی قوم اللہ تے دے رسول دے عہد نو توڑ دے گی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار ساڈا دین تے سونا ہی بڑا سی۔ آپ نے فرمایا نا لیلھا کنہارھا، میں تواڈے واسطے ایڈا سونا صاف ستھرا دین چھڈ کے جا رہے ہاں، اے دے دن تے روشن ہے ہی ہے نے، اے دیاں راتاں بھی روشن نے۔ سبحان، اے دیاں راتاں بھی روشن نے۔ آج ساڈے لباس، ساڈے وال، ساڑی داڑھی دا سٹائل ویکھو کنہ دے نال ملدا ہے۔ کیا ساڈا سٹائل مسلماناں والا ہے؟ ساڑی داڑھی دا سٹائل، ساڑے کپڑیاں دا، پینٹاں شرٹاں دا یہ جیڑا رواج چلے ہے، یہ کیا ساڑے مسلمانی یہ قانون ہے؟ کیا مسلماناں دے طرز عمل ہے وے؟ یارو ویکھیا تے صحیح نہ کریے کہ وہ لوگ جیڑے ساڑے دشمن نے اسی انہاں دے پیروکار بنے ہوئے ہیں، پھر اللہ دی طرفوں ساڑے تے عذاب نہ ہور کی آئے گا؟ اللہ ماشاءاللہ ایسی عورت نظر آئے گی جیڑی ماں جی عائشہ طرح پردہ کر دی ہوئے گی، ماں جی فاطمہ طرح پردہ کر دی نظر آئے گی۔ اللہ ماشاءاللہ زیادہ تر ساڑا طرز عمل اونا یہودیاں جنٹا طرح ہو چکے ہیں۔ اللہ اکبر۔ لوگ آ جان نا بارو مسلمان نوے نوے ہوئے، ایک دوست نے واقعہ سنایا، لوگ مسلمان ہوئے، پہلے دن آ کے مسجد نماز پڑھی نا تے مسجد بندہ ہی کوئی نہیں۔ یہ تسی مسلمان ہو کہ نا ساڑے نال تسی دھوکھا کیتا ہے، فریب کیتا ہے، تسی تے آندے ہو مسلمان نمازاں پڑھدا ہے، نیکیاں کردا تے مسجد خالی پئی تے بندہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ لوگ یہ کام ویکھ کے دوبارہ پھر کافر ہونا پسند کر لیندے، یار مسلمان ہونا لو اسی ادھر ہی بہتر ہیں۔ تسی انہاں نو دیکھو گے نا، یہودی ہے، عیسائی ہے، وہ اپنے کام دے اندر پختہ ہے، انہوں نے کدی بھی ساڑی نقل نہیں اتاری، لیکن اسی انہاں دیاں ساریاں لانے ہیں۔ اللہ اکبر۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری گل سنائیے تے آج دے موضوع اصلاح معاشرہ نو ختم کر لئیے، کمپلیٹ کر لئیے۔ پچھلے جمعے بھی بیان ہو چکے ہیں، جمعے بھی بیان ہو رہے ہیں۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا پنجویں خرابی میری امت دی ہوئے گی، کتاب اللہ دے مطابق فیصلے نہیں ہونگے، اللہ تے دے رسول دے مطابق فیصلے نہیں ہونگے۔ یارو آج تسی دنیا تے ویندے ہو نہ پے، پشتو پنجابی نو پسند نہیں کردا، سندھی پنجابی نو پسند نہیں کردا، یار دور دی گل کوئی نہیں، ایتھے دو بندے لڑ پین او ایمیں لڑ دینے جیمیں صدیاں دے گسے ہوئے نے، جیمیں صدیاں دے ایک دوسرے دے دشمن بنے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے میری امت دے اندر پنجویں خرابی یہ آئے گی، کتاب اللہ دے مطابق فیصلے نہیں کیتے جانگے۔ اللہ اکبر۔ ہون مکینک اگلی گل دس دے جیڑی یار تو ہون احتیاطی تدابیر کرنیاں نے، گڈی تیری اوکے ہو گئی ہے، صحیح ہو گئی ہے، رینیو ہو گئی ہے، ہون اے کی کرنا ہے؟ احتیاطی تدابیر کریں گا، ٹائم تے دا آئل چینج کریں گا، اے دی ٹیرہ شہرہ دی ہوا پوری رکھیں گا تے صحیح چلے گی، اگر نہیں رکھیں گا تے خرابی کرے گی۔ ہن رب دا قرآن احتیاطی تدابیر دس دے پیا، اصلاح معاشرہ چ رہنا تے کیڑے کیڑے احتیاط کرنی پئے گی۔ لو پہلی ایت سورۃ الحجرات اللہ دا قرآن اعلان کر رہا ہے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے لوگو جڑے ایمان لے کے آئے ہو، اللہ تے او دے رسول نالوں اگے نہ ودو، اگے نہ ودیا کرو، اے احتیاط کرنی ہے، احتیاط کرنی ہے۔ جڑی گل اللہ تے او دے رسول نے دسی ہے او دے مطابق عمل کر کے وکھانا ہے، نہ بوتا کرنا ہے، نہ تھوڑا کرنا ہے۔ دوسرے نمبر تے ان جاءکم فاسقون
फासिकुम, आ गल गौर ना सुनने वाली, इन जाअकुम फासिकुम बिनाबाइन, फरमाया कोई बंदा तुहाडे कोल खबर लैके आए ना फलां काम हो गया, ते कच्चे कान वाले ना बनया करो, कच्चे कन्ना वाले ना बनया करो, ओदी तहकीक करया करो, पूरी पंचायत करया करो, पुछ परीत करया करो। इन जाकुम फासिकुम बिनाबाइन फतबय्यनु, पूरी तहकीक करया करो। एक बंदा पुराने दौर वाला कश्ती च बह गया किते जान वास्ते, कश्ती भरी हुई, आ गल्ला एक मिनट भी जाया करने वाला नहीं, तवज्जो मेरे वाल रहे। कश्ती दे अंदर बंदा बैठ गया, कश्ती भर गई है ते चलन वाली है। एक बंदा पिंडों दौड़दा दौड़दा आया, और यार तेरी बेटी फलां बंदे दे नाल भज गई है, फलां बंदे दे नाल चली गई है। उन्हें टेंशन दे नाल छाल मारी कश्ती दे विचों बाहर, जल्दी दे नाल दौड़दा दौड़दा कर पहुंचिया ना, ते की वेख्या बेटी ते आटा पई गुन दी है, आटा पई गुन दी है। यार तू ते उंगल लानी है ते शेर हो जानी है फेसबुक ते, किसे बेटी दी इज्जत रुल जाएगी, किसे बेटी दी किसे बाप दी पगड़ी उछल जाएगी। अल्लाहु अकबर, तहकीक करया कर, तहकीक करया कर। इन जाकुम फासिकुम बिनाबाइन फतबय्यनु, ये दूसरी एहतियाती तदबीर है। तीसरे नंबर ते वाइन ताइफतानि मिनल मुमिनीन इक़ततलू फासलिहू बैनहुमा, दो जमातां आपस च लड़ पैन उन्हां दी सुलह करा दिओ, दो बंदे आपस च लड़ पैन उन्हां दी सुलह करा दिओ, दो गिरोह आपस च लड़ पैन उन्हां दी सुलह करवा दिओ। अल्लाहु अकबर कबीरा। नबी पाक दा एक सहाबी अबू ज़र गफ़ारी रजी अल्लाह तआला अन्हु, यारो गल सुनने वाली है। चौथे नंबर ते नबी पाक ने फरमाया ला यसखर कौमुम मिन कौमिन असा, कोई कौम किसे कौम दा मजाक ना उड़ाए, कोई बंदा किसे बंदे दा मजाक ना उड़ाए। तेरा कद निक्का जिहा है, तेरा काला जिहा रंग है, तेरे नक मोटा जिहा है, तेरे कान मोटे मोटे ने, ये ऐब नहीं कढ़ने चाहिए। अल्लाहु अकबर कबीरा। हजरत अबू ज़र गफ़ारी रज़ी अल्लाह तआला अन्हु दी शिकायत नबी पाक कोले आई। हाँ फरमांदे ने अबू ज़र तेरे अंदर जाहलीयत वालियां हजे भी गल्लां मौजूद ने। नबी पाक दा साहबी अबू ज़र बयान करदा है, फिर अज दे बाद मैं अहद कर लिया, ओ दिन जांदा ते अज दा दिन आउंदा, मैं अपने गुलाम नूं ओही कपड़े पवांदा जेड़े खुद कपड़े पांदा, मैं ओह आप खांदा जो अपने गुलाम नूं खवांदा, जो मैं खांदा ओही अपने गुलाम नूं खिलांदा। यानी कि मैं फिर कदी फर्क नहीं कीता। अल्लाहु अकबर कबीरा। तीचो पंजवें नंबर ते वाला तलमिजू अनफुसकुम, किसे नू रंग दा ताना ना दिया कर, किसे शख्सियत नू ओदी शख्सियत दे मुताबिक ताना ना दिया कर, छोटे कद वाला कह के ना बुलाया कर। अल्लाहु अकबर कबीरा। इते साडे मुआशरे दे अंदर ये बड़ा कम आम हो गया है, खराबी दी वजह यह जड़ बनती है। छठे नंबर ते आ एहतियाती तदबीर जो असी इख्तियार करनियां ने, वाला तनाबजू बिल अलकाब, वाला तनाबजू बिल अलकाब, लोगां नू बुरे लकबां नाल ना पुकारा करो। रफीक ते फीका कही होना है, जुल्फकार ते फज्जा कही होना है, पुठे सीधे ना लई होना है। फरमाया वाला तनाबजू बिल अलकाब, लोकां दे पुठे नाम लैके ना बुलाया कर, उल्टे नामां ना दे नाल ना बुलाया कर। सतवें नंबर ते इन्ना कसीरम मिनज़्ज़न्ने, बुरा गुमान ना रखया कर हर बंदे दे बारे। कई बंदे एवं सोचते रहंदे ने मेरा गुमान है आ इहो जिहा है, मेरी छठी हिस्स जेड़ी है ना वो आंदी है इहो जिहा, पता नहीं इहदी हुण छठी हिस्स केड़ी है, मेरी जेड़ी छठी हिस्स ना वो आ काम करदी। फरमाया ना ना इय्याकुम वज़्ज़न, बचो बुरे गुमान कोलों, किसे दे बंदे दे बारे बुरा गुमान रखना नहीं। इन्ना कसीरम मिनज़्ज़न्नि, बुरे गुमान कोलों बचिया करो। आठवें नंबर ते अल्लाह ने फैसले कर दिते, या अय्युहन्नास इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा वजअलनाकुम शुऊबन व कबाइला लिताअरफू,
اللہ فرماندے نے دنیا دے لوگو ایتھے کی آندے میں مغل صاحب ہاں میں چودھری صاحب ہاں میں انصاری صاحب ہاں میں جٹ صاحب ہاں او تینوں نہیں پتا میں ڈوگر ہونا تینوں نہیں پتا میں جٹ ہونا تینوں نہیں پتا میں فلاں ہونا یار ساریاں نو پتا ہے تیرے ٹھڈ وچ کی ہے دو ٹائم تو اپنی غلاظت آپ دے ہاتھ نال دھونا ہے تو انسان ہے جنہیں دنیا تے بھی مٹی لگا پھرنا ہے جا قبراں چ جا کے ویکھ قبرستان دا چکر لگا کوئی قبر امیر دی غریب تے فرق نہیں نظر آئے گا اوہی قبر غریب دی ہے اوہی امیر دی ہے اوہی جٹ دی ہے اوہی انصاری دی ہے اوہی ڈوگر دی ہے آ نماز جا کے کھڑا ہونا ہے اس نماز دے اندر اس صف دے اندر امیر بھی کھڑا ہے غریب بھی کھڑا ہے چھوٹا بھی کھڑا ہے وڈا بھی کھڑا ہے جے رب نے فرق نہیں کیتے تے میں تو کون ہونا فرق کرنے والا جے رب نے فرق نہیں کیتا اِنَّا خَلَقْنَاكُمْ مِنْ ذَكَرٍ وَأُنْثَىٰ وہ ساڈا پیو ہی اکو ہے ساڈی ماں اکو ہی ہے مِنْ ذَكَرٍ وَأُنْثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اللہ نے صرف قوماں قبیلے تاں بنائے نے لِتَعَارَفُوا تاکہ تسی پہچان سکو اے جی فلاں برادری دا ہے فلاں علاقے دا ہے لِتَعَارَفُوا اللہ جی جے سارے ہی چھوٹے نے تے وڈا کون ہے اِنَّا اَكْرَمَكُمْ ایس گال تے کچھ چپ نہ رہے اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ اللہ فرماندے نے میرے ہاں معزز او بندہ ہے عزت والا او بندہ ہے جیڑا میرے کولوں بہتا ڈردا ہے جے دے دل اندر تقوی ہے جے دے دل اندر میرا ڈر اور خوف ہے ان اکرمکم عند اللہ اتقاکم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ